أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عالمی تنظیم تحفظ مقدس اوراق منڈی فیض آباد تحصیل و ضلع ننکانہ صاحب کے زیر اہتمام مدرسہ چشتیہ خدمت الاسلام منڈی فیض آباد سے آج گاڑی لاہور کے قریب کوٹ عبد المالک میں خزانہ شریف لینے کے لیے گئی ہوئی ہے اور قبلہ حضرت علامہ مولانا قاری ذوالفقار علی چشتی صاحب کے حکم اور اذن کے ساتھ آج مورخہ 2 جون 2022 بروز جمعہ رات مدرسہ کے اساتذہ اکرام اور طلباء اکرام کے ساتھ آج ہم خزانہ شریف کوٹ عبد المالک سے لاد کر قرآن محل شریف میں لائیں گے اور ان مناظر کو دیکھنے کے لیے آپ اس ویڈیو کو مکمل دیکھیں اور ساتھ قبلہ استاد محترم کا کلام بھی سنایا جائے گا، آپ ہمارے ساتھ رہیں۔ اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام، اے دنیا فانی ساری، او دنیا فانی ساری، او رہنا نام رب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، لوگ نال کہو اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، اے دنیا فانی ساری، اے دنیا فانی ساری، او رہنا نام رب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، محل قرآن بناؤ دو جگ رحمت باؤ، محل قرآن بناؤ رحمت دو جگ رحمت باؤ، محل قرآن بناؤ دو جگ رحمت باؤ، محل قرآن بناؤ دو جگ رحمت باؤ، اے ہے کام دب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، فرصت جدوں پاؤ کاغذ پاک اٹھاؤ، فرصت جدوں پاؤ کاغذ پاک اٹھاؤ، فرصت جدوں پاؤ کاغذ پاک اٹھاؤ، فرصت جدو پاؤ کاغذ پاک اٹھاو، اس رب لب دا اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام، حافی نام اٹھایا رب نے ولی بنایا، سبحان اللہ، او بشرف ہی سونے نے، حافی نام اٹھایا رب نے ولی بنا، اوے حافی نام اٹھایا رب نے ولی بنایا، حافی نام اٹھایا رب نے ولی بنایا، کمال نہیں نسب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا، اشتہار اخبار چھپانا گلی بازار چلانا، اشتہار اخبار چھپانا گلی بازار چلانا، اشتہار اخبار چھپانا گلی بازار چلانا، اشتہار اخبار چھپانا
نام ہے بے ادب دا اٹھاو نام رب دا ہوے کام سب دا اٹھاو نام رب دا ہوے کام سب دا اے دنیا فانی ساری پرین نام رب دا اٹھاو نام رب دا ہوے کام سب دا اے نام جنے اٹھوایا بڑے حضرت نام پایا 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 احسان ہے سارا رب دا اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا اٹھاؤ نام رب دا ہوئے کام سب دا اے دنیا فانی ساری